يا حسين يا حسين يا حسين يا حسين بن كفن لاش شبير في الكربة دي تفسير تي بن كفن لاش شبير في الكربة دي تفسير تي ایک کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا ایک کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا جویں لکھڑے نے ایک دوجے تو چلا لکھڑن نا انج بھین بھرا ایک کربل وچ بن کفن ویر نو کس دا دی رہ گئی ساری زیب جی گرد سہ گئی پاک محمد دی جو امت لٹ کے اکبر آن محمد قاسم اکبر آد سدا عباس بھرا کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا ایک کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا لاش بھرا تیرا نہ روئی نہ دس جائے ہے درد کوئی نال کسے نہ ہووے شالہ جیڑی نال زنب دے ہوئی لاش بھرا توں دکھیا زینب لاش بھرا توں دکھیا زینب اٹھ کے ٹر گئی جھڑکاں کھا کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا ایک کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا رہی اے لاش بھرا تے آندی نال چھڑ بے بار کفن نہ جاندی گردن نال بجھے ہتھ میڈ گردن نال بجھے ہتھ میڈ نہیں رہی سر تے ویر رضا کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا ایک کربل وچ بن کفن رہا جی آس وطن سی چھڈیا سر آج سانگ ترندا تک کے سنی تر ننگے ول ول سانگ دسی جن پہندا کربل توں لے شام دتائی کربل توں سلطان وفا کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا ایک کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا بین بھرا نا نکھڑن شالا کر جاہے بھنی دے سر تے رن سدا ویران دیا چھاواں بھن 18 ویران دینا بھن 18 ویران دینا یا وشالا کڑیاں پا کربل وچ بن کفن رہا ایک شاہ گئی باج دیتا
بن کفن ریا ایک شاہ گئی ہے باجرہ جویں لکھڑے نے ایک دوجے تو شالا نکھڑن نا انج بھین بھرا کربل وچ بن کفن ریا ایک شاہ گئی ہے باجرہ ایک کربل وچ بن کفن ریا گئی ہے باجرہ یا حسین یا حسین یا حسین یا حسین بن کفن لاش شبیر پئیے فل قربا دے تفسیر تھئیے بن کفن لاش شبیر پئیے فل قربا دے تفسیر تھئیے